السلام علیکم۔ جیوے پنجاب، سدا جیوے۔ مترو، پنجاب اتے لاگو کیتے کالے لسانی قانون، اردو لینگویج ایکٹ دے خلاف اظہار تے ردعمل لئی اج پنجاب ہاؤس وچ پنجابی لینگویج موومنٹ دی چھتر چھاویں جیہڑی پہلی پنجابی زبان بچاؤ کانفرنس ہو رہی اے، اوہدے وچ میرے لئی تہاڈے ساریاں نال گل کرنا بڑے اعزاز تے مان دی گل اے۔ مینوں سچی گل اے، بہت خوشی اے کہ تسیں پنجابی لینگویج موومنٹ دے پروہنے ہو تے میں ست سمندر پاروں تہاڈا پروہنا واں۔ تے نال ہی میں ویر مدثر اقبال بٹ تے پنجاب ہاؤس دی پوری میڈیا ٹیم دا بے حد شکر گزار ہاں، جنہاں اپنے بہت ہی قیمتی ٹائم چوں کجھ ٹائم کڈھ کے پنجابی لینگویج موومنٹ دی اس کانفرنس دا پربندھ کیتا۔ تے اس کانفرنس وچ شامل ہون والے جنے وی تسیں دوست بیٹھے ہو ہال دے وچ، میں تہاڈا سب دا بے حد شکر گزار ہاں۔ تے خاص کر ویر الیاس گھمن ہوراں دا، ویر مدثر اقبال بٹ جی دا، تے میاں آصف علی دا، تے اپنا مانچسٹر توں عمیر منظور جی دا۔ تے میری درخواست تے خاص کر ڈاکٹر دلشاد ٹوانہ صاحب آئے نیں، میں اوہناں دا وی بے حد شکر گزار ہاں۔ تے میرا خیال ہے کہ کلیان سنگھ کلیان جی تے اشرف سہیل جی وی اتھے، نال مظاہر حسین صاحب وی تے دوجے سارے ویر وی اتھے ضرور موجود ہوسن۔ تے تہاڈا ساریاں دا میرے ولوں اک واری فیر بہت شکریہ۔ میں بہت خوش ہاں کہ میں اج پنجابی لینگویج موومنٹ دے کنوینر دی حیثیت نال کینیڈا چوں پنجابی لینگویج موومنٹ دی لاہور وچ ہون والی اس کانفرنس وچ تہاڈے نال شامل ہاں تے تہاڈے نال گل کر رہیا۔ تسیں ایہہ سمجھو جیویں میں تہاڈے اپنے گھر وچ، تہاڈے ڈرائنگ روم وچ، تہاڈی بیٹھک یا تہاڈے دارے تے بیٹھا تے اسیں آمنے سامنے بیٹھے گلاں پئے کریندے ہاں۔ تے میں اسے حوالے نال اپنی جیہڑی گل بات ہے، اوہ ہن تہاڈے سامنے میں پیش کرینداں۔ تھوڑا ٹائم لگ سکدا ہے، لیکن میں کجھ حقائق، کجھ فیکٹس، جیہڑا ایہہ اپنا اردو لینگویج ایکٹ ہے، ایہدے بارے چ کجھ انفارمیشن تے ایہہ ایکٹ ہے کی، ایہدے بارے میں تہاڈے نال کجھ اج انفارمیشن شیئر کرن لگا۔ مینوں آس ہے کہ تسیں میری گل دھیان تے توجہ نال سنو گے تے اس معاملے چ سانوں کوئی فیصلہ کرنا کہ پنجابی لینگویج موومنٹ تے دوجیاں ساریاں پنجابی تنظیماں پنجاب اتے لاگو ہون والے ایس پنجاب دے، پنجابی ماں بولی دے خلاف، پنجاب دے قومی مفاد دے خلاف لاگو ہون والے اس کالے قانون اردو لینگویج ایکٹ دے بارے اسیں کی رد عمل تے لائحہ عمل تے لائن آف ایکشن بنانی ہے۔ تہاڈا بہت شکریہ۔ السلام علیکم۔ جیوے پنجاب، سدا جیوے۔ پنجاب اتے لاگو کیتا کالا لسانی قانون اردو لینگویج ایکٹ 2022 اصل وچ ہے کی؟ اس ایکٹ دی وجہ توں پنجاب، پنجابی زبان تے پنجابی قوم نوں آؤن والے ویلیاں وچ کس قسم دے نسلی، لسانی، ثقافتی، سیاسی، سماجی تے قومی مسئلیاں، مصیبتاں، گنجلاں، خطریاں تے تکلیفاں دا سامنا کرنا پے سکدا ہے تے پنجاب اتے پنجابی لینگویج ایکٹ دی تھاں اردو لینگویج ایکٹ لاگو کرن دا اوڑک نتیجہ کے نکلنا ہے، اس بارے میں گل کرن لگا۔ تے گل ایہہ وی ہے کہ اس ایکٹ بارے پنجابی لینگویج موومنٹ تے پنجابی قوم پرستاں، سوجھواناں تے ایکٹیوسٹ دی کی سوچ ہے، اوہدے بارے وی کجھ گل کراں گے۔ ہر حد دی اک حد، اک ریڈ لائن ضرور ہوندی ہے۔ پنجاب دی پچھلی صوبائی حکومت تے پنجاب اسمبلی نے پنجابی بیوروکریسی دی ملی بھگت نال آئین تے سپریم کورٹ دے حکم، مڈھلے انسانی تے جماندرو حقاں دی خلاف ورزی کریندیاں 18 اکتوبر 2022 نوں پنجابی زبان اتے شبخون ماردیاں پنجابی دی تھاں اردو نوں پنجاب دی سرکاری تے تعلیمی زبان بنان والا جیہڑا کالا لسانی قانون اردو لینگویج ایکٹ 2022 پاس کر کے صوبے اتے مڑھ دتا، اوہ غیر آئینی، غیر قانونی تے ناقابل قبول ہے۔ ایہہ کالا قانون پنجابی زبان the red line ہے۔ نالے ایس ایکٹ نے اردو بنگالی لسانی تنازعے تے اردو سندھی لسانی فساد وانگ پنجاب وچ لمے چراں توں موجود اردو پنجابی لسانی تنازعے نوں یقینی طور تے اردو پنجابی لسانی فساد وچ بدلن دا مڈھ وی بنھ دتا ہے، جیہدا نتیجہ کوئی چنگا نہیں نکلنا۔ ایس لئی کہ پنجاب وچ ایس اردو پنجابی لسانی تنازعے دے پچھے پنجاب اتے کمپنی راج توں لے کے اج تائیں ریاست تے ہر پنجاب سرکار ہتھوں گزریاں 1.75 صدیاں وچ پنجابی زبان نال واپردا ظلم، استحصال تے احساس محرومی موجود ہے۔ اردو ہتھوں پنجابی اکثریت دی ماں بولی، کلچر تے قدیم تہذیب دی جڑ مارن، ایہنوں تتر بتر کرن لئی سرکاری نگرانی وچ روز اول توں چلدی نسلی، لسانی، ثقافتی، تہذیبی دہشت گردی تے نسل کشی دی منظم ایس مہم اردو پنجابی لسانی تنازعے دی مڈھلی وجہ ہے۔ پنجاب اتے آئین تے پاکستان تے سپریم کورٹ دے حکم دی خلاف ورزی کردیاں پنجابی لینگویج ایکٹ دی تھاں ماں بولی دا قاتل کالا قانون اردو لینگویج ایکٹ 2022، جیہڑا پنجاب وچ کسے وڈے حادثے، کسے وڈے لسانی حادثے نوں جنم دے سکدا، لاگو کرنا اک قومی المیہ، اک جرم، اک غیر آئینی، غیر قانونی فعل ہے تے ایہدی مزاحمت ہوسی۔ اردو لینگویج ایکٹ پنجابی زبان اتے ہی نہیں، سگوں ریاست دے وجود تے وی اک خودکش حملہ ہے۔ اردو پاکستان دی، رابطے دی تے اک پاکستانی زبان ہے۔ رکھو ایہنوں سر اکھاں تے۔ سانوں پنجاب نوں یا پنجابیاں نوں ایہدے نال کوئی مسئلہ نہیں ہے، پر وفاق وچ رکھو، رابطے تے قومی زبان دے طور تے رکھو۔ اس لئی سانوں پنجاب وچ ایہدی کوئی لوڑ نہیں۔ اپنے پنجاب وچ سانوں اپنی ماں بولی، پنجابی رہتل تے پنجابی تہذیب دی قیمت اتے ایہہ سودا اکا نہیں پجدا۔ اس لئی کہ پنجابی قوم ہزاراں سال قدیم اپنی اک زبان، اک دھرتی، اک رہتل تے اک تہذیب رکھدی ہے۔ اردو لینگویج ایکٹ دے ذریعے پنجاب وچ پنجابی دی تھاں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری، پارلیمانی تے عام بول چال دی یا پنجابیاں دے گھراں یا پنجابی بالاں دی زبان اردو نوں بنان دی اجازت نہیں دتی جا سکدی، اکا نہیں دتی جا سکدی، اس لئی کہ ایہدے وچ پنجابی دی موت ہے۔ تے ایہہ ہے اوہ اصلی ایجنڈا جیہڑا تسیں اردو لینگویج ایکٹ دے ذریعے اردو نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری زبان بنا کے پورا کرنا چاہندے ہو۔ ایہہ کدی نہیں ہو سکدا۔ این خیال است محال است۔ پنجابی لینگویج موومنٹ نے تہانوں پنجاب تے پنجابی لوکاں نال ایہہ ظلم کوئی نہیں کرن دینا۔ اساں تہانوں ڈک دینا ہے تے موومنٹ ایہدی ڈاڈھی سخت مزاحمت کریسی۔ یونیسکو دے عالمی اصولاں تے پاکستان دے آئین سنے دنیا دی ہر قوم، دنیا دا ہر قانون، اصول، آئین سنے قرآن پاک دے ماں بولی دے جماندرو حق نوں منیندا ہے۔ نہیں تے قرآن پاک عربی اک ماں بولی وچ کدی نازل نہ ہوندا۔ ساری دنیا نوں دنیا دے سب توں وڈے لسانی تنازعہ، جیہدا نتیجہ پاکستان ٹٹن تے ساری دنیا نوں عالمی ماں بولی دیہاڑ دا تحفہ دین دی شکل وچ ملیا، اوہ اردو بنگالی لسانی تنازعہ وی ایسے پاکستان وچ ہی واپریا تے ساڈا ہی تحفہ ہے دنیا نوں۔ اپنے ہی دیس پنجاب وچ اپنی ہی ماں بولی دے قتل ہون دا تماشا اسیں چپ کر کے نہیں ویکھ سکدے۔ اسیں اس زہریلی حقیقت نوں چنگی طرح جاندے ہاں کہ اساں اپنی ماں بولی نوں کھا جان والے لسانی دہشت گردی دے اس نویں سرکاری ہتھیار اردو لینگویج ایکٹ اتے چپ کیتی تے دنیا توں پنجابی قوم، پنجابی زبان تے پنجاب دا ناں نشان وی مٹ جانا ہے۔ سوال ایہہ وے کہ اردو زبان تے اردو تہذیب دا پنجاب وچ کی کم ہے؟ اردو تے اردو تہذیب دی، اردو زبان تے اردو تہذیب دی علامت تے نمائندہ ہے۔ پنجاب دی زبان تے پنجابی تہذیب دی علامت تے پنجابی زبان ہے۔ جنہاں دی ایہہ زبان تے تہذیب ہے، اوہناں نوں نصیب ہووے۔ اصل مقصد ایہہ ہے اردو لینگویج ایکٹ دا کہ پنجابی نوں مکانا ہے، پنجاب دے وچ مکانا ہے۔ ایہہ اسیں ہون نہیں دینا۔ ہن ذرا پنجاب اتے لاگو کیتے جان والے اردو لینگویج ایکٹ 2022 بارے گل کر لویے۔ ماں بولی دا حق مار کے اردو لینگویج ایکٹ پنجاب اسمبلی نے 18 اکتوبر 2022 نوں پاس کیتا۔ پورے پنجاب وچ اپنی ماں بولی دے قاتل اس لینگویج ایکٹ دے خلاف اج تائیں کوئی اک وی پنجابی اک لفظ نہیں بولیا۔ اسیں وی اج سارے شدھ پنجابی اک سال مگروں ہی سہی، پر چلو ایہدے خلاف احتجاج کرن لئی، اپنی ماں بولی دا قرضہ لاہن لئی ایتھے پنجاب ہاؤس لاہور وچ اکٹھے ہوئے ہاں۔ اردو لینگویج ایکٹ پنجاب اسمبلی نے 16 نومبر 2022 نوں پاس کیتا تے پنجاب گزٹ دے صفحہ 2215، 16، 17 دے اتے چھپیا ہے۔ ہن میں گل ایہہ کرن لگا کہ اردو لینگویج ایکٹ کیویں تے کس طرح پنجابی اکثریت دی نسلی لسانی نسل کشی دا اک خوفناک سرکاری ہتھیار ہے۔ ایہدا جواب اس کالے قانون دے مضمون اندر ہے۔ ذرا دھیان تے حوصلے نال سنو۔ اردو لینگویج ایکٹ 2022، 16 نومبر 2022۔ An act to provide for strict compliance of Urdu script in the public and private sectors. It is necessary to preserve Urdu as an official language, having the status of national language of Pakistan in terms of Article 251 of Constitution of the Islamic Republic of Pakistan and provide for matters ancillary thereto. تسیں سن لیا، سمجھ لیا کہ آرٹیکل 251، آئین دا آرٹیکل 251 پنجاب اسمبلی نے اردو لینگویج ایکٹ پنجاب اتے لاگو کرن لئی ایہدی قانون سازی کیتی، پر دھوکا کیتا۔ وجہ، اسے اردو لینگویج ایکٹ نوں جس آرٹیکل 251 دے تحت قانون سازی کر کے پنجاب اتے لاگو کیتا گیا، اسے آرٹیکل 251 دے کلاز 3 وچ صوبے نوں اپنی ماں بولی، اپنی زبان، اپنی صوبائی زبان لئی قانون سازی تے اوہدے ودھاوے یا ترویج و ترقی لئی وی آکھیا گیا ہے۔ سوال ایہہ وے کہ پنجاب اسمبلی نے سپریم کورٹ دا حکم نظر انداز کر کے تے اس حکم نوں الٹا گھما کے، پٹھا گھما کے، مطلب ایہہ لاگو تے کرنا سی ماں بولی نوں تے لاگو ایکشن لینا سی سپریم کورٹ دے حکم دے مطابق، آرٹیکل 251 دے سیکشن 3 دا، لیکن پنجاب حکومت نے، پنجاب اسمبلی تے پنجابی بیوروکریسی نے انتہائی بدنیتی دے تحت اوہنوں جتی تے رکھیا تے اوہدی تھاویں جیہڑا کم وفاقی حکومت دا سی، جیہڑا اردو لینگویج ایکٹ جیہڑا ایہناں نے پنجاب اتے لاگو کرتا، ایہہ آرٹیکل 251 دے کلاز 1 یا سیکشن 1 دے تحت وفاق دی ذمہ داری سی، وفاق ذمہ دار اے اردو دی ترویج و ترقی تے اوہنوں امپلیمنٹ کرن تے لاگو یا نافذ کرن دا۔ پنجاب حکومت دا ایہہ کم نہیں۔ پنجاب حکومت نے آرٹیکل 251، کانسٹیٹیوشن دے آرٹیکل 251 نوں ابیوز کیتا اے۔ اردو لینگویج ایکٹ بارے میرا خیال ایہہ ہے کہ ایہہ پنجاب اتے لاگو ہے، پر ایہہ غیر قانونی ہے۔ اوہدی وجہ ایہہ ہے کہ پنجاب وچ ملک دی 60% آبادی رہندی ہے۔ پنجابی پاکستان دی 60% آبادی دی ماں بولی ہے۔ دنیا دا کوئی قانون، کوئی اصول، کوئی آئین اس گل دی اجازت نہیں دے سکدا، نہ دیندا ہے کہ تسیں اینی وڈی اکثریت دی مادری زبان نوں، ماں بولی نوں چھڈ کے، اوہدا حق مار کے، اوہدے اتے لیا کے اک غیر بولی نوں تھپ دیو تے اوہدے واسطے قانون سازی کر کے اس اکثریت دی، اس آبادی دی زبان نوں، مادری زبان نوں دبا کے، اوہنوں محروم رکھ کے، اوہدی تھاویں غیر زبان نوں لیا کے اوہدے تے لاگو کر دیو۔ ایہہ دنیا وچ کدھر نہیں ہو سکدا۔ ایہہ مکمل طور تے غیر قانونی، غیر آئینی فعل ہے۔ اس لئی اردو لینگویج ایکٹ پنجاب وچ خلاف آئین، خلاف قانون تے سارے عالمی لسانی ضابطیاں تے اصولاں دے خلاف ہے۔ ایہہ ہو نہیں سکدا کہ کسے قوم دی جیہڑی اکثریت وچ ہووے، تسی اوہنوں ریاستی جبر دے ذریعے مجبور کر دیو کہ تسی اپنی زبان نہیں پڑھ سکدے، تسی ایہہ زبان پڑھو۔ اس واسطے اس اردو لینگویج ایکٹ دی پنجاب دے وچ لازمی مزاحمت ہوسی۔ اگے چل کے لکھیا ہے، اس اردو لینگویج ایکٹ دا اگلا جیہڑا کلاز ہے، اوہ لکھیا ہے، Be it enacted by the Provincial Assembly of the Punjab, number 1, short title, extent and commencement. Clause 1, this act may be cited as the Urdu Language Act 2022. Clause 2, it shall be extended to the whole of Punjab. گل کرو، پنجابی زبان نوں تے ہول آف پنجاب تے کدی نہ لاگو کیتا۔ پنجابی کلچر ڈے لاہور چ مناندے ہو تے باقی دے پنجابی کلچر ڈے تسی نہیں مناندے۔ ایہہ پنجاب دی حکومت ہے۔ کلاز 2، ڈیفینیشن، لیکن اس توں پہلے کلاز 3 ہے، It shall come into force at once. بہت جلدی ہے۔ Definitions, clause 2. In this article, A, section A, Act means the Urdu Language Act 2022. B section, Board means Urdu Language Board established under this Act. Government means Government of the Punjab. Punjab the government Urdu language act بنا کے، اوہدی قانون سازی کر کے تے اوہدے لئی اردو لینگویج بورڈ وی بنا دتا ہے تے ایہہ بورڈ پنجاب دے اتے ایہناں نے بٹھا دتا ہے کہ اس بورڈ نے پنجاب دی زبان جیہڑی ہے اردو نوں سرکاری طور تے لاگو کرنا۔ اس بورڈ دے بارے وی میں اگے گل کرینا۔ اگے سنو، ایسے ایکٹ دے کلاز 2 وچ لکھیا ہے، The headquarters of the board shall be in Lahore and it may set up its sub-offices at such place or places as it may deem fit with the prior approval of the government. Lahore وچ اردو language board the head quarter بننا ہے۔ پنجاب گورنمنٹ دنیا دی غالباً ذلیل ترین گورنمنٹ ہے، جنہوں اج تک پنجابی لینگویج بورڈ بنان دی تے حاجت نہ ہوئی، لیکن اردو لینگویج بورڈ بن گیا ہے کہ پنجاب وچ پنجابی زبان نوں ختم کیتا جا سکے۔ ایہدا مقصد ایہی ہے، اردو لینگویج ایکٹ تے اوہدے تھلے اردو لینگویج بورڈ دا۔ تسی سارا سمجھ لیا کہ ایہناں نے اردو لینگویج بورڈ بنایا، اردو لینگویج ایکٹ بنایا، پنجاب وچ اوہدا ہیڈکوارٹر بنا دتا۔ اگلی گل میں دسن لگا کہ ایہہ جیہڑا پنجابی حاکماں دا اردو لینگویج ایکٹ ہے، ایہنوں پنجاب اتے لاگو کرن دے اصل مقصد، غرضاں تے اس ایکٹ دا اندرلا باہرلا اصل ایجنڈا کی ہے تے اس ایکٹ دے ذریعے تے اس اردو بورڈ دے ذریعے پنجابی زبان دے خلاف، ساڈی ماں بولی دے خلاف ایہناں پنجاب وچ کی وارداتاں کرنیاں نیں تے ایہہ کون لوک نیں جیہڑے ایہدے وچ بیٹھے نیں، ایہہ میں تہانوں ہن دسن لگا۔ اردو لینگویج ایکٹ 2022 دے تحت پنجاب وچ بنن والے اردو لینگویج بورڈ تے ایہدی کمپوزیشن سب توں خطرناک شے ہے کہ اپنی بنتر وچ پنجاب وچ پنجابی زبان دے قتل تے کفن دفن دا پورا پورا پکا پکا بندوبست ہے۔ اس لئی کہ ایہدے وچ پوری پنجاب گورنمنٹ، صوبے دی ساری بیوروکریسی، سیکرٹری لیول دے عہدیدار، وڈے وڈے سرکاری عہدیدار، پنجاب دے وڈے وڈے سرکاری ادارے شامل ہن۔ پنجاب اتے پوری سرکاری طاقت تے پنجاب دے خزانے نال اردو لاگو کر کے پنجابی زبان دا راہ ڈکن دی ایہہ پوری منصوبہ بندی ہے ریاست دی، حکومت پنجاب دی، جیہڑی کہ اوہ 174 سالاں توں کردی آ رہی ہے۔ ذرا اس اردو لینگویج بورڈ دے پنجابی ممبراں تے پنجاب گورنمنٹ دے ممبراں دی تفصیل سنو۔ پارلیمانی امور دا وزیر بورڈ دا چیئرمین ہے۔ ایہدے ممبراں وچ وزیر تعلیم، وزیر خواندگی، سیکرٹری قانون تے پارلیمانی امور، سیکرٹری برائے higher education, secretary school education, chairman higher education, chairman Punjab Public Service Commission. بھئی اردو لینگویج بورڈ وچ پنجاب پبلک سروس کمیشن دے چیئرمین دا کی کم ہے؟ Chairman Punjab text book board تے تن ہور ممبر جنہاں دی اپوائنٹمنٹ وزیر اعلیٰ دا اختیار ہے۔ لگدا ہے ساری پنجاب گورنمنٹ کشمیر فتح کرن تے نکل پئی ہے۔ ویکھ لیا تساں، پنجاب گورنمنٹ پنجاب وچ ماں بولی دے قتل تے اردو نوں پنجاب دی تعلیمی، مادری، سرکاری، دفتری زبان بناون لئی کیویں انھی تے ہلکی ہوئی بیٹھی ہے، کنی ڈونگھی فوکسڈ ہے۔ اس پنجاب گورنمنٹ نوں اسے آئین پاکستان جیہدے آرٹیکل 1 دے تحت ایہنے پنجاب وچ 251 دے سب کلاز 1 دے تحت اردو لینگویج ایکٹ لئی قانون سازی کیتی ہے، اسے آرٹیکل 251 دے سیکشن 251 سب کلاز 3 تے سپریم کورٹ نے صوبائی حکومت نوں عمل کرن لئی 2015 وچ 8 سال پہلاں دا حکم دے رکھیا ہے، جیہدے اتے پنجاب حکومت، کئی حکومتاں آئیاں گئیاں، کوئی وی عمل کرن نوں تیار نہیں ہے۔ کیوں کہ اوہدے وچ عدالت نے صاف لکھیا ہے کہ صوبائی حکومت صوبے دی زبان نوں، مادری زبان نوں، اوہدی تعلیمی، دفتری، عدالتی زبان تے سرکاری زبان بناون لئی قانون سازی کرے۔ پنجاب گورنمنٹ اوہ پٹھے پاسے ٹر پیندی ہے۔ پنجابی دا ناں نہیں لینا، پنجابی دا ناں نہیں لینا۔ اوہدی تھاں پنجابیاں دی ٹیکساں دی کمائی نال سارے کم پنجاب اتے پنجاب وچ اردو دی ترویج و ترقی لئی، ودھاوے لئی کرنے نیں۔ سوال ایہہ وی ہے کہ پنجاب وچ غریب پنجابیاں دی ٹیکساں دی، خون پسینے دی کمائی نال آئین تے سپریم کورٹ دے حکم دی خلاف ورزی کردیاں پنجاب حکومت، پنجاب اسمبلی تے پنجابی بیوروکریسی کس طرح پنجاب اتے پنجابی لینگویج ایکٹ دی تھاں کوئی اردو لینگویج ایکٹ لاگو کر سکدی ہے تے کس طرح ایہہ کوئی غیر قانونی، غیر آئینی اردو لینگویج بورڈ جیہے ادارے پنجاب وچ بنا سکدی ہے؟ جے لاہور وچ پنجابی لینگویج اتھارٹی، پنجابی لینگویج بورڈ تے پنجابی language commissioner the head quarter نہیں بن سکدا، جے سارے پنجاب اتے چارٹر آف پنجابی لینگویج لاگو نہیں ہو سکدا، تے فیر کسے ہور زبان دا وی کوئی لینگویج بورڈ پنجابیاں دی ٹیکساں دی کمائی نال پنجاب وچ کس طرح تے کیویں بن سکدا اے؟ ایہہ نہیں ہو سکدا۔ ایہہ غلط کم اے، ایہہ غیر قانونی کم اے۔ ایہہ اک حقیقت ہے کہ پنجاب وچ اردو دے قبضے یا ہیجیمنی دے خلاف سرکاری نگرانی وچ 1.75 صدیاں توں چلدی پنجاب دی انڈینائزیشن تے اردوائزیشن تے پنجابی اکثریت دی نسلی، لسانی، ثقافتی نسل کشی دے خلاف ہمیشہ توں اک خاموش پر ڈاڈھی سخت نفرت موجود رہی ہے۔ اردو دی بالادستی، ہیجیمنی، جنہے پنجاب نوں اردو زبان، ثقافت تے تہذیب دی اک کالونی بنا کے ہر شعبہ زندگی وچ برباد کر دتا ہے، پنجابیاں دی زبان تے نسل بدل کے انہاں دی جڑ مار دتی ہے۔ پنجاب وچ چراں توں موجود اردو پنجابی لسانی تنازعے تے پنجابی حاکماں دے پنجاب اتے کالا قانون اردو لینگویج ایکٹ 2022 لاگو کرن نے بلدی اتے تیل دا کم کر دتا ہے۔ ایہہ گل ہن اگاں ودھنی ہے، اتھے رکنی کوئی نہیں کہ مسئلہ پنجابی زبان دی بقا دا ہے، اک زبان دی بقا دا مسئلہ ہے کہ اس زبان نوں ختم کرن لئی ریاست پوری طاقت نال حملہ آور ہے۔ پنجاب وچ پنجابی دی تھاں اتے مل ماری بیٹھی اردو دے ہندوستانی پچھوکڑ دے حوالے نال اک شاکنگ جیہی تاریخی حقیقت وی تہاڈے نال میں اج سانجھی کرن لگا۔ اوہ ایہہ ہے کہ دو بھارتی ریاستاں نے اردو لاگو کرن والے دی اتر پردیش آفیشل لینگویج ایکٹ 1951 تے آندھرا پردیش آفیشل لینگویجز ایکٹ 1966 تے پاکستانی پنجاب دے اردو لینگویج ایکٹ 2022 دی زبان تے مضمون نیڑے تریڑے اکو جیہا ہے۔ تے انہاں دی زبان وی آپس وچ بہوں رلدی ملدی ہے۔ انہاں تناں ایکٹس وچ نرا ناواں تے تھاواں دی تبدیلی نظر آندی ہے کہ تنے ایکٹ ہندوستان دیاں دو ریاستاں تے پاکستان دے اک صوبہ پنجاب دے وچ اردو نوں سرکاری تعلیمی دفتری زبان دے طور تے لاگو کرن دے ایکٹ ہن۔ سوال ایہہ ہے کہ ایہہ کوئی حسن اتفاق ہے یا فیر کوئی ہور یاوڑا یا رولا ہے کہ بھارت دے پنج صوبیاں اتر پردیش، آندھرا پردیش، بہار، جھارکھنڈ، ویسٹ بنگال، تلنگانہ سنے دارالحکومت دلی دے آفیشل یعنی سرکاری تے مادری زبان اردو پاکستان دے پنجابی بولن آلے پنجاب دی سرکاری تے تعلیمی زبان کیویں ہو سکدی ہے؟ ہن کجھ پتہ لگا تہانوں؟ کجھ سمجھ آئی گل دی کہ پنجاب وچ اردو کتھوں، کیویں تے کس طرح آئی تے ایہہ کیہدی زبان ہے؟ کی پنجاب اردو زبان تے تہذیب یا ہندوستان دی کوئی کالونی ہے؟ بھارت دے پنج صوبیاں دی مادری، سرکاری تے تعلیمی زبان اردو پاکستان دے پنجابی بولن آلے پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری، پارلیمانی تے مادری زبان کیویں ہو سکدی ہے؟ سچی گل ہے، میری تے عقل اکا نہیں پئی کم کریندی۔ جے تہانوں ایہہ گل دا کوئی جواب ملے تے مینوں ضرور دسنا۔ سوال ایہہ وی ہے کہ جدوں پنجاب دی مادری زبان پنجابی ہے، جدوں آئین دا حکم تے سپریم کورٹ دا 8 ستمبر 2015 دا فیصلہ موجود ہے، تے فیر پنجاب دی حکومت، پنجاب اسمبلی تے پنجابی بیوروکریسی کیوں پنجابی زبان نوں صوبے دی تعلیمی، سرکاری، دفتری، عدالتی زبان بناون تے تیار نہیں ہے۔ اصل مسئلہ کجھ ہور ہے کہ 8 سال توں صوبہ پنجاب دی ہر حکومت پنجابی نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری تے عدالتی زبان بناون توں انکاری ہے۔ سوال ایہہ وی ہے کہ پنجاب حکومت روز اول توں کس ایجنڈے دے تحت اک پاسے پنجابی زبان دا حق دین توں انکاری ہے؟ ایہہ سنن والی گل ہے کہ اک پاسے تے پنجابی زبان دا حق دین توں انکاری ہے پنجاب دی حکومت، تے دوجے پاسے پنجابی زبان نوں، پنجاب نوں تے پنجابی کلچر نوں جعلی زباناں، ثقافتاں، قومیتاں، علاقیاں وچ تقسیم در تقسیم کر کے، تتر بتر کر کے ختم کرن لئی تے پنجابی اکثریت دی سرکاری نگرانی ہیٹھ منظم نسلی، لسانی تے ثقافتی نسل کشی دے جرم، منظم جرم کیوں کر رہی ہے؟ ایہدا جواب پنجابی لینگویج موومنٹ ولوں پنجاب سرکار اتے ادھار ہے۔ سانوں ایہناں سوالاں دا جواب چاہیدا ہے۔ اج میں پاکستان دے 1973 دے آئین تے ایہدے وچ زبان دے حوالے نال موجود اک وڈے نقص دی نشاندہی کرن لگا۔ پنجاب اتے تھپے یا لاگو کیتی جان والے کالے قانون اردو لینگویج ایکٹ 2022 ہتھوں پنجابی زبان دی بقا نوں حقیقی خطرہ درپیش ہے۔ ایہدے بارے میں سوچدیاں اوڑک اس نتیجے تے پہنچیا کہ کیونکہ عالمی لسانی اصولاں دے مطابق اکثریتی زبان جیہڑی پاکستان دی ہونی چاہیدی سی، پنجابی ہونی چاہیدی سی، کیونکہ اک اکثریتی زبان جیہڑی ہے بنگالی بولن والے، اوہ تے پاکستان توں اپنی زبان بچان دی خاطر وکھرے ہو گئے۔ لیکن اس آئین وچ اکثریتی زبان نوں حق دین دا کوئی ذکر موجود نہیں ہے۔ تے پاکستان دی سرکاری تے قومی زبان بنا کے ریاست نے اک ہور غلطی کیتی، اقلیتی زبان نوں پاکستان دی سرکاری تے عدالتی تے دفتری زبان بنا کے اک واری فیر اکثریتی زبان دا حق مار لیا۔ یعنی پاکستان ٹٹن دی مڈھلی وجہ تے اردو بنگالی لسانی تنازعے توں سبق نہ سکھیا۔ 1973 دے آئین وچ وڈا نقص ایہہ ہے کہ پاکستان دی اکثریتی زبان پنجابی دے وجود نوں ایسٹ انڈیا کمپنی وانگ سرکار تے ریاست سریوں منن تے ہی تیار نہیں، تے نہ ہی ایہہ آئین ملک دی اکثریتی زبان نوں سرکاری، تعلیمی تے رابطے دی زبان بنن دا حق دین نوں تیار ہے۔ ایہہ اوہ مڈھلا سبب ہے جیہدے کارن پنجاب وچ اکثریتی زبان دا آئینی، جمہوری تے قانونی جماندرو یعنی برتھ رائٹ روز اول توں غصب کیتا جا رہیا۔ پنجاب وچ پنجابی زبان دا جماندرو حق غصب ہون دی دوجی وڈی وجہ ریاست دا ون نیشن، ون اسٹیٹ تے ون لینگویج دا فلسفہ وی ہے، جیہدا رگڑا سب توں ودھیک پنجابی نوں پیا لگدا ہے۔ تے اسے وجہ توں پنجاب دی ہر حکومت ہمیشہ پنجابی زبان نال متریئی ماں والا نفرت بھریا امتیازی سلوک کردی ہے، جیہڑا کہ انسانی حقاں دی خلاف ورزی ہے۔ اس سوال دا جواب وی ضروری ہے، کیونکہ پنجاب وچ ہن اردو پنجابی لسانی تنازعہ اٹھ کھلوتا ہے، تے اس گل نوں وی سمجھن دی ضرورت ہے تے اس سوال دا جواب وی لین دی ضرورت ہے کہ ایہہ لسانی تنازعہ ہوندا کی ہے۔ میرے خیال وچ لسانی تنازعہ دراصل کسے قوم دی اپنی ماں بولی نال فطری جڑت تے جذبے دا بھرواں اظہار، اک تحریک، ایہدے جماندرو حق، ایہدی بقا تے کسے غیر زبان دے جبر دے خلاف قومی مزاحمت دی جنگ ہوندا ہے، جیہدے پچھے ایس خوف، ایس حقیقت دا احساس ہوندا ہے کہ جدوں کوئی زبان مردی ہے تے اوہدے نال اک قوم، اک رہتل تے اک دھرتی وی مردی ہے۔ اس لئی کوئی قوم جدوں اپنی زبان دے حق لئی اگوں مزاحمت کریندیاں اٹھ کھلوندی ہے تے فیر نتیجہ بغاوتاں، خانہ جنگیاں تے علیحدگیاں دی شکل وچ ہی نکلدا ہے۔ دنیا دے کسے وی لسانی تنازعے دی تاریخ چا کے ویکھ لو، ایہہ گل ثابت شدہ ہے کہ دنیا دی کسے وی قوم نے اپنی ماں بولی دا حق اج تائیں کدی چھڈیا تے نہ ہی کدی سرنڈر کیتا۔ دنیا دی لسانی تحریکاں، تنازعیاں، فساداں، لڑائیاں وچ ہمیشہ ماں بولی نوں ہی جت نصیب ہوئی ہے، یا فیر جت موت تائیں جنگ چلدی رہندی ہے، یا فیر جت یا موت تائیں جنگ چلدی رہندی ہے۔ پاکستان، ہندوستان، سری لنکا، نیپال، سپین، چیک ریپبلک تے جرمنی وچ زبان نوں جبر دے اک ہتھیار دے طور تے ورتیا جاندا ہے۔ اردو بنگالی لسانی تنازعہ، اردو سندھی لسانی تنازعہ تے کرد زبان دا فارسی، ترکی، عربی زباناں نال تنازعہ، جیہدے نتیجے وچ لکھاں کرد قتل ہوئے، پر اوہناں اپنی زبان نہیں چھڈی۔ اسپین نوں باسک قوم پرستاں دی پرتشدد علیحدگی دی تحریک دا سامنا ہے۔ پاکستان نوں پنجاب اتے اردو لینگویج ایکٹ لاگو ہون مگروں بنگالی اردو لسانی تنازعے تے سندھی اردو لسانی تنازعے وانگ پنجابی اردو لسانی تنازعے دا ہن سامنا ہے۔ ہندوستان وچ تامل ہندی تنازعہ، اردو ہندی تنازعہ موجود ہے۔ کینیڈا دے صوبے کیوبک وچ 1984 دے فرینچ لینگویج ایکٹ وچ تبدیلی کیتی گئی، پر کینیڈا فیر وی نہ ٹٹیا۔ ہن اسی واپس آ رہے ہاں سپریم کورٹ دے 8 ستمبر 2015 دے فیصلے دے بارے۔ اس فیصلے دے مطابق آرٹیکل 251 دے تحت پنجابی زبان نوں پنجاب دی تعلیمی زبان بناون تے اس آرٹیکل دی خلاف ورزی کرن تے پنجاب حکومت دے خلاف ڈاکٹر محمد سمیع پنجابی ہوراں نے پہلاں ہی توہین عدالت دا اک مقدمہ قائم کر رکھیا۔ ریاست دے نظام وچ موجود سامراجی گماشتہ اینٹی پنجابی لینگویج مافیا نوں اندازہ ہو گیا سی کہ سپریم کورٹ وچوں پنجابی زبان دے حق وچ کسے ویلے وی فیصلہ آ سکدا ہے۔ اس لئی پنجابی دا راہ ڈکن لئی پنجابی زبان اتے شبخون ماردیاں پی ٹی I تے ق لیگ دے وزیر اعلیٰ چوہدری پرویز الہی the government, Punjab اسمبلی تے پنجابی بیوروکریسی نے چالاکی یا فیر حرامزدگی کریندیاں آئین تے سپریم کورٹ دے حکم دی خلاف ورزی کیتی۔ پنجابی لینگویج ایکٹ دی تھاں قانون اردو لینگویج ایکٹ 2022 دا منظور کرا کے پنجاب اتے لاگو کر کے پنجاب وچ پنجابی زبان دے تعلیمی، سرکاری، دفتری زبان بنن دا بوہا ہمیشہ لئی بند کر دتا۔ ہن جدوں تائیں آئین تے سپریم کورٹ دے حکم دی خلاف ورزی کر کے بنن والا ایہہ پنجاب دا کالا قانون اردو لینگویج ایکٹ 2022 پنجاب گورنمنٹ کالعدم یا منسوخ نہیں کریندی یا بذریعہ احتجاج ایہنوں ختم نہیں کرایا جاندا، اودوں تائیں پنجابی پنجاب دی مڈھلی تعلیمی، سرکاری، دفتری، عدالتی تے پارلیمانی زبان نہیں بن سکدی۔ بھل جاؤ، ایہہ نہیں ہو سکدا۔ ایہہ نہیں ہو سکدا کہ دنیا دے کسے آئین، قانون تے ضابطے دے تحت پنجاب اتے بیک وقت دو لینگویج ایکٹ، اردو لینگویج ایکٹ تے پنجابی لینگویج ایکٹ لاگو کیتے جا سکدے نیں۔ اک نے ضرور جانا ہے پنجاب وچ، اک نے دوجی ہتھوں ضرور مرنا ہے تے ایہدا فیصلہ پنجاب حکومت یا ریاست نے نہیں کرنا، پنجابی قوم پرستاں، دانشوراں تے کامیاں نے کرنا ہے کہ پنجاب وچ کنے مرنا ہے زبان دے حوالے نال۔ ایتھے سپریم کورٹ دے 8 ستمبر 2015 دے تن رکنی بینچ دے اس فیصلے دا ذکر ضروری ہے، جیہدی صدارت اس ویلے دے چیف جسٹس جواد ایس خواجہ کر رہے سن۔ جسٹس دوست محمد خان تے موجودہ چیف جسٹس، جسٹس قاضی عیسیٰ وی اس بینچ دا حصہ سن، جنہاں نے اردو نوں پاکستان دی سرکاری زبان بنان تے قرار دین دے اک شہری دی درخواست اتے فیصلہ کردیاں آکھیا کہ وفاقی تے صوبائی حکومتاں آرٹیکل، فیصلہ سننا، نوٹ کرو کہ سپریم کورٹ نے فیصلہ دتا کہ وفاقی تے صوبائی حکومتاں آرٹیکل 251 دے حکماں نوں بلا تاخیر فوری طور تے پوری طاقت نال نافذ کرن۔ پر پنجاب حکومت نے اس حکم نوں الٹا کر کے پنجابی دی تھاں اردو نوں لاگو کر دتا۔ افسوس دی گل اے کہ 2015 توں لے کے اج 2023 تائیں 8 سال گزرن مگروں وی پنجاب حکومت سپریم کورٹ دے اس فیصلے تے آئین دے حکم تے عمل درآمد کرن توں نس رہی اے۔ تے آئین ہی نہیں، سپریم کورٹ دے اس حکم دی خلاف ورزی کر کے پنجاب حکومت مسلسل توہین عدالت وی کر رہی اے۔ رہ گئیاں پاکستان دیاں سیاسی پارٹیاں، تے اوہ وی پنجابی زبان تے پنجاب دی سالمیت دے خلاف اک دوجے توں ودھ جرماں وچ ملوث نیں۔ پیپلز پارٹی نے ہمیشہ پنجابی زبان دی مخالفت کیتی۔ پنجاب تے پنجاب نوں ونڈن دیاں سازشاں، گھنسوں گھنسوں دے نعرے ماردیاں پنجاب دشمنی دی ہر حد ٹپی۔ 2015 وچ نون لیگ دی پنجاب حکومت دے وزیر اعلیٰ میاں شہباز شریف سن تے سپریم کورٹ دے اس فیصلے نوں میاں صاحب نے وی اپنی جتی تے رکھیا۔ پنجابی ووٹ دی بھکھ وچ ہلکی ہوئی پھردی نون لیگ دے منشور وچ پنجابی زبان تے ایہدے حقاں دا کوئی وجود ہی نہیں ہے۔ شہباز شریف نوں پنجابی زبان توں ڈاڈھی نفرت ہے، اس لئی انہاں اپنے دور حکومت وچ پنجاب وچ ہمیشہ اردو دی ترویج و ترقی لئی کم کیتا، کدی پنجابی زبان وچ گل نہیں کیتی تے پنجابی نوں سرکاری طور تے ٹھڈے اتے رکھیا۔ مگروں پی ٹی I دے پنجاب دے اردو سپیکنگ وزیر تعلیم مراد راس نے اپنی اصل وکھاندیاں پنجابی زبان نال ذاتی بغض تے نفرت دے سبب اک جعلی سروے کروا کے انتہائی بے غیرتی تے بے شرمی نال آئین تے سپریم کورٹ دی خلاف ورزی کردیاں اردو نوں نویں سریوں پنجاب وچ ذریعہ تعلیم بنا دتا پنجابی دی تھاں۔ پچھے رہی کھہی کسر فیر پی ٹی I تے ق لیگ دے پنجاب دے وزیر اعلیٰ پرویز الہی نے پوری کر دتی۔ پنجاب اتے پنجابی لاگو کرن دا سپریم کورٹ دا حکم چا کے پراں ماریا تے ایہدی تھاں صوبے اتے کالا قانون اردو لینگویج ایکٹ 2022 لاگو کر کے پنجابی اتے پنجاب دا بوہا ہمیشہ لئی بند کر دتا۔ اس طرح پنجاب دیاں تناں حکومتاں نے اگے پچھے مسلسل تن واری توہین عدالت کیتی، قانون شکنی، آئین شکنی کیتی تے اپنی مادری زبان دے خلاف امتیازی سلوک کیتا، جیہڑا کہ نسلی لسانی نسل کشی دے کھاتے وچ آؤندا ہے۔ ایہہ گل سوچن والی ہے کہ ساریاں سیاسی پارٹیاں، نون league, P P, P T I تے جماعت اسلامی، ق لیگ، پنجابی اکثریت دے انہاں منظم نسلی لسانی نسل کشی دے جرماں وچ شامل ہن۔ کیوں؟ دو وجہ نیں۔ اک تے ایہہ ساریاں سیاسی پارٹیاں پنجاب دی ونڈ دی سازش وچ شامل نیں۔ دوجا، انہاں بے شرماں نے کدی پنجابی زبان نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری، عدالتی زبان بنان دا قانون بنان دی کدی پنجاب اسمبلی چ نہ سوچیا نہ کوشش کیتی۔ جیویں پنجابی کوئی انہاں بے شرماں دی نہیں، کافراں دی ماں بولی ہے۔ ساریاں پنجاب پاکستان دیاں ساریاں سیاسی پارٹیاں پنجابی زبان دے خلاف نیں۔ اس واسطے پنجابی پنجاب دی سرکاری، تعلیمی تے عدالتی زبان، دفتری زبان نہیں پئی بن سکدی۔ 5500 سال قدیم اپنی ماں بولی پنجابی زبان دا 1.75 صدیاں پرانا مسئلہ پنجاب ہاؤس لاہور وچ اج پنجابی لینگویج موومنٹ دی چھتر چھاویں ہون والی اس پہلی پنجابی زبان بچاؤ کانفرنس دے ذریعے میں وفاقی حکومت، اسٹیبلشمنٹ، اجوکی پنجاب سرکار، آؤن والی پنجاب سرکار تے حکومت دے اگے رکھ کے میں اج منگ کر رہیا کہ اوہ سابقہ حکومت پنجاب ہتھوں صوبے اتے آئین تے سپریم کورٹ دی خلاف ورزی کردیاں لاگو کیتا جان والا اردو لینگویج ایکٹ فوری طور تے منسوخ کرن تے ایہدی تھاں سپریم کورٹ دے حکم دے مطابق پنجابی نوں پنجاب دی مڈھلی تعلیمی، سرکاری، دفتری تے پارلیمانی زبان بناون والا آفیشل پنجابی لینگویج ایکٹ پورے صوبہ پنجاب اتے لاگو کرن۔ پنجاب حکومت پنجابی لینگویج اتھارٹی قائم کرے، چارٹر آف پنجابی لینگویج منظور کرے، پنجابی لینگویج کمشنر دا ادارہ قائم کرے تے پنجاب دے سارے سرکاری پرائمری توں لے کے بی اے تائیں دے سارے سرکاری اردو میڈیم سکولاں نوں پنجابی میڈیم سکولاں وچ بدلے تے کالا قانون اردو لینگویج ایکٹ ختم کر کے پنجاب حکومت پنجاب اتے پنجابی لینگویج ایکٹ لاگو کرے۔ سانوں پتہ ہے کہ ہر آندی جاندی پنجاب حکومت نے پنجاب دی مادری زبان بدلن لئی منظم سیاسی، ثقافتی، لسانی دہشت گردی کردیاں ساریاں آئینی، قانونی، جمہوری حداں ٹپیاں نیں تے پنجاب نوں پنجاب حکومت نے ہمیشہ ان گنت جعلی، من گھڑت تے فراڈ زباناں تے ثقافتاں آلا اک لسانی ثقافتی کنجرخانہ بنا کے پنجابی زبان تے ثقافت دا قتل گڑھ بنا دتا ہے۔ سرکار اک پاسے پنجابی زبان دا غصب شدہ جائز قانونی آئینی حق دین توں انکاری ہے تے دوجے پاسے بہت سوچ سمجھ کے منظم انداز نال پنجاب دی مادری زبان بدل کے اردو کرن لئی ہر مجرمانہ ہتھکنڈا ورت رہی ہے۔ میرا ایہہ خوف ہے کہ اردو لینگویج ایکٹ پنجابی زبان لئی 21ویں صدی وچ سب توں وڈا درپیش خطرہ ہے۔ جے پنجاب اتوں اردو لینگویج ایکٹ نہ ختم کرایا گیا تے مینوں اس گل وچ کوئی شک نہیں کہ آؤن والے کجھ سالاں دے اندر اندر پنجابوں پنجابیاں دیاں آؤن والیاں نسلاں دی مادری زبان تے بدل جانی تے نسل وی ہمیشہ لئی بدل جانی تے پنجاب تے پنجابی زبان دا ناں نشان وی دنیا دے نقشے توں مٹ جانا ہے۔ دوجی گل ایہہ وے کہ پنجاب اتے سپریم کورٹ تے آئین دی خلاف ورزی کردیاں اردو لینگویج ایکٹ لاگو کرنا بنیادی طور تے حکومت نے پنجاب دی جیہڑی حیثیت ہے وفاق دے وچ، اوہدے اتے اک سوالیہ نشان اٹھا دتا۔ اس لئی کہ حکومت نے پنجابی دی تھاں پنجاب اتے غیر آئینی، غیر قانونی طور تے اردو لینگویج ایکٹ لاگو کر کے 12 کروڑ پنجابیاں تے ایہناں دی ماں بولی نال امتیازی سلوک کیتا تے ایہناں دی ماں بولی دی توہین کیتی تے پنجابیاں نوں تے ایہناں دی مادری زبان پنجابی نوں پاکستانی منن توں انکار کردیاں پنجاب اتے اردو لینگویج ایکٹ لاگو کر دتا، جیہدی میں شدید مذمت کردا۔ ایہہ سارا کجھ اسیں اپنی اکھاں دے سامنے ویکھ رہے ہاں۔ اپنی ماں بولی دا قتل اسیں اپنی اکھاں دے سامنے ویکھ رہے ہاں، پر اسیں ایہہ برداشت نہیں کر سکدے تے اساں ایہدے خلاف مزاحمت کرنی ہے۔ قبر ہک ہے تے لاشاں دو ہن۔ ایہہ فیصلہ اساں پنجابیاں نے کرنا ہے کہ قبر وچ ساڈی ماں بولی دی تے بلھے شاہ دی ماں بولی نے قبر وچ جانا ہے یا فیر اک غیر باہرلی تے غاصب زبان نے۔ پنجاب دی سالمیت، قومی وحدت تے پنجابی زبان دے خلاف چلدی ایس سرکاری لسانی ثقافتی دہشت گردی دے خلاف پنجابی موومنٹ دا اعلان جنگ ہے۔ اسیں فیصلہ کر چکے ہاں کہ جان جاندی تے جاوے، جان جاندی تے جاوے، پر ماں بولی تے دھرتی ماں کدی نہ جاوے۔ جیوے پنجاب، سدا جیوے۔ پنجاب زندہ باد، پاکستان پائندہ باد۔